اپنی گفتگو نو میں تواڈیاں سماعتاں دے حوالے کرنا چاہنا، توجہ فرمائیو۔ عرب دے مشرک اور عرب دے کفار ہر وقت تیرے تے میرے مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام نو اذیت دین دے واسطے موقع دی تلاش اندر رہندے سن۔ بڑی قابل غور بات ہے، کوئی ایسا موقع او ضائع نہیں سن کر دے کہ جتھے وہ مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام نو تکلیف نہ دے سکتے ہو۔ ہر وقت یہ سوچ چوکچ کھڑے نے تے اسے موضوع تے گفتگو ہوئے، گھراں وچ بیٹھے نے تے اسے موضوع تے گفتگو ہوئے کہ کیڑا ایسا طریقہ اختیار کیتا جائے کہ جدے نال محمد عربی صلی اللہ علیہ وسلم نو تکلیف دیتی جا سکے، رنج دیتے جا سکن، دکھ دیتے جا سکن، تکالیف دیتیاں جا سکن، جدے نال محمد عربی صلی اللہ علیہ وسلم پریشان رہن۔ ہر وقت ایسے سوچ دے اندر انہاں دے شب و روز گزر گئے۔ موقع مل گیا کچھ دنوں دے واسطے تو وحی دا سلسلہ منقطع ہویا تے کفار نو موقع مل گیا تے آکھن لگ پئے کہ معاذ اللہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ادا خدا ادے نال ناراض ہو گیا ہے، ادا خدا ادے نال ناراض ہو گیا ہے۔ جس لئے تیرے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دیا کنہ مبارکہ تک یہ آواز آئی، میرے حضور پریشان ہوئے۔ اسے ویلے رب نے فرمایا جبریل عرض کی تھی حکم ہوئے رب العالمین، فرمایا تینوں نہیں پتا پیا لگدا میرا یار پریشان ہو گیا ہے، کیونکہ رب نو یار دی پریشانی گوارا، بولو بولو، رب نو یار دی پریشانی گوارا نہیں۔ فرمایا جبریل جی رب العالمین جلدی کر میرے یار دی بارگاہ دے اندر جا کے مجدہ سنا دے۔ جبریل حضور دی بارگاہ دے اندر تے سب تو پہلا رب نے یار دی تسلی فرمائی، یار دی تسلی۔ جبریل آئے، سونیا رب فرماندا ہے گھبرا نہ، فکر نہ کر، غم نہ کر، کہ بے ایمان پونک دے نے، سونیا انہاں نو پونک دے آندے، میں رب اعلان پیا کرنا والضحا واللیل اذا سجا، سونیا مینوں تیرے چہرے والضحا دی قسم ہے، مینوں تیرے چہرہ او بولتے سنو، مینوں تیرے چہرے والضحا دی قسم، سونے بے ایماناں دیاں گلاں ول دھیان نہ کری۔ ما ودعک ربک وما قلا، سونیا نہ تیرے رب نے تینوں چھوڑیا ہے تے نہ تیرا رب تیرے تے ناراض ہویا ہے، بلکہ محبوبہ رب اے وعدہ پیا کردا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، سونیا تیریاں گزریاں کڑیاں تے جڑیاں گزر گئیاں نے، لیکن محبوبہ آن والا ویلا انہاں گزریاں کڑیاں نالوں بہتر تے عرفہ ہون گیاں، آن والیاں کڑیاں زیادہ بہتر ہون گیاں۔ اگے جا کے خالق کائنات نے فرمایا والا سوفا یوتیک ربک فترضا، سونیا گھبرا نہ، تیرا رب تینوں اینا عطا کرے گا، اینا عطا کرے گا تو اپنے رب تے راضی ہو جاوے گا۔ حضرات بارگاہ حسینیت کے اندر میں حاضر ہونا چاہنا، توجہ فرمانا، والا سوفا یوتیک ربک فترضا، محبوبہ فکر نہ کر، تیرا رب تینوں اینا عطا کرے گا، اپنے رب تے راضی ہو جائے گا، بولو اپنے رب تے راضی ہو جائے گا۔ جدو رب نے یہ وعدہ کیتا نا والا سوفا یوتیک ربک فترضا، محبوبہ اینا عطا کروں گا اپنے رب تے راضی ہو جائے گا۔ حضور فرماندے نے میں نہیں راضی ہونا، ہائے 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 ہائے، حضور نے فرمایا میں راضی نہیں ہونا، میں راضی، کدی تسی بولن تے راضی ہو جو تے ذوق ہی پیدا ہو جائے۔ حضور نے فرمایا میں راضی، صحابہ نے عرض کی تھی سونیا وہ خالق کائنات ہے، مالک یوم الدین ہے،
پوری کائنات دا خالق و مالک، نبیاں نو نبوت عطا فرمان والا، ولیاں نو ولایت، غوثاں نو غوثیت، کتباں نو کتبیت، ابدالاں نو ابدالیت، اوتاداں نو اوتادیت، کتب الاقطاباں نو کتب الاقطابیت، کتب الارشاداں نو کتب الارشادیت۔ سونیا کائنات وچ ہر شے او دی رضا منگدی ہے، آدم او دی رضا منگے، خلیل او دی رضا منگے، شبی او دی رضا منگے، کلیم او دی رضا منگے، کائنات دے اندر ہر شے اونوں راضی کرے۔ سونیا او تینوں پیاندا ہے، اینا دیاں گا رب تے راضی ہو جاوے گا۔ تے محبوبہ تو آنے میں او دے تے راضی نہیں ہونا؟ حضور نے فرمایا میں نہیں راضی ہونا۔ لجپالا رب فرمایا پتہ ہے مگر میں نہیں راضی ہونا۔ سونیا وجہ میرے حضور نے فرمایا واللہ لا اردا وواحد من امتی فی النار، منو اللہ دی قسم میں اپنے رب تے اونی دیر راضی ہونا ہی نہیں جنی دیر تک میرا آخری امتی بھی جنت اندر نہ چلا گیا۔ بولو جنی دیر تک میرا آخری امتی بھی تیری خاطر حضور، تیری خاطر پہندرے میں راضی نہیں ہونا، تو بخل کیوں پیا کرنے؟ حضور نے فرمایا میں راضی نہیں ہونا۔ توجہ حضرات فرمانا، ان چونکہ رب وعدہ فرما چکے ہیں کہ والا سوف یؤتیک ربک فترضی، سونے تینوں اینا عطا کرے گا اپنے رب تے، یعنی کہ رب نے حضور دی رضا تے راضی ہون دا وعدہ کر لیا تے رب دا وعدہ تیرے میرے وعدے ورگا نہیں۔ رب فرماندا لا تبدیل لکلمات اللہ، میرے کلمے بدل دے نہیں۔ ہن رب نے یار نال وعدہ کیتا تے حضور نے رضا دی شرط رکھ دیتی کہ میں اونی دیر تک راضی نہیں ہونا جنی دیر تک میرا آخری امتی دی جنت اندر نہ چلا گیا۔ ہن حضور جدو امتی دی شفاعت فرمان گے رب قبول کرے گا کہ نہیں؟ بولو رب قبول کرے گا کہ نہیں؟ میں کہ مولوی صاحب اور اختیارات مصطفیٰ کی نوانا ہے، اور اختیارات مصطفیٰ کی نے کہ رب دی مرضی کہ سونیا تینوں راضی کراں گا تے حضور دی مرضی میرا امتی جنت اندر جاوے۔ ایک بندے دے عمل چنگے نہیں، ساری زندگی فسق و فجور دے اندر ہے تے جی حضور نے عرض کی تھی یا رب العالمین ان جنت اندر جانا ہے، رب مننے گا کہ نہیں؟ بولو مننے گا؟ تائیں تے میرے آلہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الحاج پیر مولانا محمد احمد رضا رحمت اللہ تعالی علیہ بولے تے کلم توڑ دیتے، فرمایا خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا کی رضا چاہتے ہیں، مل کے ذرا کہہ لو خدا کی رضا چاہتے ہیں، خدا کی خدا کی خدا کی رضا چاہتے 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 چاہتے